ہاں وی میری جان دے ٹوٹیو تے جگر دے چھلیو، کی حال ہے؟ امید کرنا تسی سارے ٹھیک ہووو گے۔ میں وی ٹھیک ٹھاک ہاں، اللہ دا شکر ہے، اللہ دا فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ چڑھدے پنجاب تے لہندے پنجاب ساریاں نوں ویلکم ہو گیا میرے چینل تے۔ سارے، اج میں تہانوں دکھان لگا اپنا چھوٹا جیہا کاروبار، جیہدے، ایہہ جی میرا کاروبار، ایہہ آلو چنے دی چاٹ، ایہہ پاپ کارن، ساڈے ایتھے پھلے کہندے نیں، لیکن ایہنوں شہری لوک ایہنوں پاپ کارن کہندے نیں تے پنجابی وچ ایہنوں کہندے نیں پھلے۔ ٹھیک ہے، ایہہ کپیاں وغیرہ۔ گل کرن دا مقصد ایہہ وا کہ حالات اک جیہے نہیں رہندے ہوندے، کدی کیویں تے کدی کیویں بدلدے رہندے ہوندے نیں۔ اللہ پاک ساڈے وی حالات کسے دن بدلے گا انشاءاللہ۔ تے باقی گل کرن دا مقصد ایہہ وا کہ میرا کاروبار ویکھ لو۔ تے نا کل دا میں تہانوں چھوٹا جیہا واقعہ سنانا۔ کل ایویں ہویا کہ نا تھوڑا جیہا نادرا چ کم سی، میں نادرا چ کم کران چلا گیا، تھوڑا بہتا نادرا دا کم کرا کے آ کے نا تقریباً 10، 10:30 the time ہو گیا، میں آ کے بہہ گیا۔ تے نا روٹی اگے رکھ لئی۔ اوہ غریب مڈل کلاس نا، مڈل کلاس لوکاں دی کہانی، مطلب میں آپ ایڈا نہیں توقع رکھدا کہ میں آپ کچھ کھاندا پیندا۔ اللہ دا شکر ہے، ٹھیک ہے نظام، لیکن گل کرن دا مقصد ایہہ وا کہ غریب واسطے نا اوہ اک چھوٹا جیہا بل ہے نا، اوہ وی پہاڑ آ۔ تے میں نا نکل آیا، آ کے بیٹھا اوتھے، روٹی کھان لگا نا، تے روٹی کھان لگا تقریباً کوئی ادھا کہ دو کو نوالے لئے نیں۔ تیسرا نوالا نا تے گیٹ دے اتوں بل آیا، میں بل چکیا، بل چک کے تے ویکھیا، جدوں بل چک کے ویکھیا نا تے امی نے، میری والدہ الحمدللہ زندہ نیں، تے اللہ پاک اوہناں نوں میری عمر لاوے، اللہ پاک اوہناں نوں اینا کو لمبی عمر کرے کہ ساڈیاں اوہ خوشیاں سدا ویکھن۔ تے اوہ گل کرن دا مقصد ایہہ ہویا کہ میں نا تھوڑی جیہی کی کھادی وا ہلے، تے باقی ہلے کھا ہی رہیا سی۔ تے بل آ گیا، میں بل ویکھیا، بل ویکھیا نا تاں اک واری میں وی رج گیا، میں کہیا بڑا ٹھیک ہے، بس میں رج گیا۔ کہندا کیوں، کی ہویا؟ جدوں میں بل ویکھیا تے تقریباً 6520 روپے بل آیا ہووے، گیس دا بل۔ کدی زندگی وچ اینا بل نہیں آیا، 6520 روپے بل آ گیا۔ ہائے، ایہہ ہر گھر دی داستان وا، ضروری نہیں کہ میری، ضروری نہیں ہے کہ میں میرے گھر دی داستان وا، ہر گھر دی داستان وا۔ ہر مہینے دے بعد نا دو تن ایسے جھٹکے آندے نیں جیہڑے انسان نوں ہلا کے رکھ دیندے نیں۔ مطلب کہ تھوڑا جیندا چھوٹا کاروبار ہے، اوہ وی پاگل آ، ایہنوں ویکھ کے ہو جاندا، تے جیندا تھوڑا بڑا کاروبار آ، اوہنوں وی ایویں آ۔ کیونکہ ظاہری گل ہے، میرا چھوٹا کاروبار وا نا، تے مینوں یکدم تقریباً 1000، 2000 کڈھنا بڑا مشکل ہو جاندا، تے جیندا تھوڑا وڈا کاروبار آ، اوہنوں 10,000، 12,000 کڈھنا بڑا مشکل ہو جاندا۔ تے بس جی، گل کرن دا مقصد ایہہ وا کہ سدا دن اک جیہے نہیں رہندے ہوندے۔ اللہ پاک کدی ساڈے وی دن بدلے گا انشاءاللہ۔ تے نا، مطلب کہ اوہ کہندے نیں نا، میرے کولوں کسے نے اک سوال پچھ لیا کہ یار نا توں دس عثمان بھائی، کی حال آ؟ میں کہیا ٹھیک آ۔ کہندا کی سنا، گرمی صحیح آ کہ سردی صحیح آ؟ میں کہیا غریب واسطے گرمی سردی کی آ؟ غریب واسطے تاں گرمی وا تے اوہ لو چ مر جاندا، تے جیہڑا امیر وا اوہ گھر دے وچ اے سی چلا کے، ٹھنڈے کولر چلا کے ستا پیا ہوندا، تے غریب نوں روزی پیندی اے، اوہ ساڈے ورگا ریڑھیاں لا کے کھڑا ہوندا، دھپے پسینو پسین ہو کے کھڑا ہوندا۔ تے جیہڑا ہیگی سردی، اوہ سردی وی امیراں واسطے وا، غریباں واسطے تاں سردی وی نہیں ہیگی۔ کہندا اوہ کیویں؟ میں کہیا سردی وی ایویں آ۔ لوک ہن ڈردا ماں حقیقت جانو کہ لازا 10 منٹ، 15 منٹ ہیٹر چل جاندا سی، ہن اوہ چلانا کی فضول، مطلب کہ لکڑ لے آندی وا، گیس بالنا ہی بند کرتا وا۔ کہ میں کہیا یار لکڑ بالو، جنا کو بل اودھر بننا، اونے دی لکڑ نہیں آنی اپنی، لکڑ چلاؤ۔ تے لکڑ بالنی شروع کیتی آ۔ ہن اج توں، کل دا ایہہ واقعہ وا، اج توں لکڑ لے آندی آ۔ صبح صبح نال دے نا میں جا کے لکڑ لے آندی، ترٹال ہیگی ایتھے، میں جا کے لکڑ لے آندی۔ گل آ وا کہ ہر غریب دی نا، ہر غریب دے ایہی حالات چل رہے نیں کہ جیہڑا کچھ کھاندا پیندا وا، اوہ وی تنگ وا، تے جیہڑا کوئی نہیں کھاندا پیندا۔ لیکن اللہ دا نا، اللہ دا بڑا، مطلب کہ نا، بڑا عجیب نظام آ۔ اللہ پاک جنہوں دے رہیا نا، اوہنوں دے رہیا ہے۔ اللہ پاک اوہنوں ہور دیوے جنہوں دے رہیا، اوہنوں نوازی جا رہیا، نوازی جا رہیا۔ تے جیہڑا مطلب کہ تھوڑا غریب ہے نا، اوہنوں کدی بجلی دا بل، کدی گیس دا بل، کدی واٹر سپلائی دا بل، کدی اوہنوں کوئی بیمار ہو جاونا، کدی کچھ نہ کچھ، اوہنوں نا بڑیاں ٹینشناں رہندیاں نیں۔ تے اللہ پاک ہر بندے دے مشکلات دور کرے، اوہناں دی جتیاں صدقے اللہ پاک میری وی مشکلات دور کرے۔ تے نا ایہہ کاروبار اے تے اس کاروبار دے وچوں نا 8000 روپے نا، مطلب کہ I think 7000 روپے بل کڈھنا وا میں اس، تے 15 تاریخ لاسٹ وا۔ ایہہ کاروبار تے اس کاروبار دے وچوں 7000، I think 5920 روپے بل کڈھنا وا، 15 تاریخ لاسٹ وا۔ ہائے، کس گل دا انصاف چل رہیا؟ کون، ہر گھر دی ایہی کہانی آ، ہر گھر دی نا ایہی داستان وا۔ کوئی کیویں نہ کیویں کوئی نہ کوئی مشکلات دے وچوں گزر رہیا اے۔ تے اج دی محنت کل نوں رنگ لے آوے نا، تے کہندے نیں ایندا تاں تیر تکا ہی چلیا، ایندے تاں نصیب جاگے نیں، ایندے تاں یوں ہو گیا، ایندا فلاں ہو گیا، ایندا یوں ہو گیا، ایندا یوں ہو گیا۔ لیکن ایہہ نہیں پتا کہ اوہنے پتا نہیں کنے کو پاپڑ ویلے نیں، کنی کو مشکلاتاں دا سامنا کیتا، کنے کو اوہنے اوکھے حالات کڈھ کے لیایا نا، کوئی نہیں پتا وا۔ اس دا مفہوم اے کہ اللہ پاک جس حالات دے وچ رکھے، اللہ پاک دا شکر کرنا چاہیدا۔ میں لیکن الحمدللہ، الحمدللہ، اللہ دا بڑا ہی شکر اے۔